بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو اور دوستو، امید کریں نا سارے ٹھیک ہو سو الحمدللہ عید اچھا گزریا حسین تا سارا تو کوئی نظارہ چشمہ رائٹ بینک کنال دا دکھیندا پیا ایک کیری جائے ایہنے کھڈ بزدار دا نالا تا سان دوستوں کو ملنے واسطے آئے ہیں تا اساں کہ چلو این علاقے دے رکھا نہری تا کیا پوزیشن ہے تے چشمہ رائٹ بینک کنال دا نظارہ ہی نے اے ہنے کھڈ بزدار دا جڑا وڈا سیفل ہے اے وڈا سیفل ہی نے اے چشمہ رائٹ بینک کنال دی معلومات تو کو ساری اکٹھی کر کے دکھیندا پیا انشاءاللہ این ٹائم این جاتے اتنا پانی ہے تا اے نظر تو کو آندا پیا سارا نظارہ تو کو دکھیندا پیا تا ساڈا چشمہ رائٹ بینک کنال دا کٹھا کرن مقصد یہ ہے جو دوستاں تک گئی ہوئے کافی لوگ دوست آدن یار پہ پانی ساڈو کونی تا پنجاب دے بہت سارے دوست ہیں الحمدللہ اچھے اچھے دوست ہیں تا دوجی گال ہے جڑا فلسطین تے ظلم تھیندا پئے اسرائیل کریندا پئے بیت المقدس دے کریندا پئے تا اون دے وچ تساں سارے شریک ہی وے تا سارے انہاں دے پروڈکٹ استعمال کریندے پئے وے انہاں تے حملہ جتنے بچے شہید تھیندے پن 5واں مہینہ ہے تا اون دے وی شریک تساں ہی وے تساں مہربانی کر کے او پروڈکٹ او چیزاں استعمال نہ کرو جڑے او مسلماناں تے استعمال کرن اون دی کمائی نال تا اے ہر بندے کو پتہ لگ دے جو بھئی یار بھئی کیری شے ٹھیک ہے کیری شے خراب ہے ایک تساں کڑک وہندے وے پورے زراعت ہر آدمی کو مل دے وے ایک بوٹا لیندے اون دے واسطے سارا معلومات کریندے وے بار بار آدے وے یار افغانستان فلسطین دے اوتے فلانی جاتے فلانی حکومت ہم نے تساں ہم نہیں کریندی تساں کیرا کیتا تساں اپنی گربان وچ دیکھو کل اے شہیداں دا خون تہاڈے ناں تے لکھی سی یہودی نصارہ دا جتنا پروڈکٹ ہے اون دے نال بائیکاٹ کرو انہاں دی چیز استعمال نہ کرو چیز انہاں دی استعمال کرے سو مسلماناں دے خون دے تے استعمال کرے سو جویں اللہ پاک حضرت عمر رضی اللہ تعالیٰ کعبہ بیت اللہ آزاد کروائے حضرت عمر رضی اللہ تعالیٰ دا نام اتنا باری ہے انشاءاللہ اون دے بعد افغانستان دے وچ امریکہ نیٹو گھن آیا اے کر دیتا میں ہنے بھی کو تباہ برباد کر رہے ساں لیکن اللہ کو منظور کون جائی اتنا مولانا عمر صاحب پیدا تھی آئی افغانستان دے وچ امریکہ نک رگڑ کے توبہ کھٹ کے نکل گیا ہے انشاءاللہ تسیں دعائیں یاد رکھو ایسا حکمران منگو جیسا حضرت عمر رضی اللہ تعالیٰ جہاں ہوئے انشاءاللہ او ٹائم دور نہیں جو یہودی نصارہ جتنے مسلمانوں دے دشمن برباد تھی ویسے وقت اسلام دا جھنڈا اسی لیکن تساں یہودا نصارہ نال بائیکاٹ کرو تساں الیکشن تے بئی شاہ تے بائیکاٹ کر لیندے وے کیوں تساں یہودیاں کو اتنا پاکستان دے وچ پروڈکٹ دیندے وے پاکستانیوں مہربانی کر کے اپنے پروڈکٹ اور اپنے مشروبات اچھے بناؤ مسلمان ہون دا اپنا فرض ادا کرو جو انہاں دے یہودیاں نصارہ دا مال نہ استعمال کرن کل قیامت والی وار حضور پاک صلی اللہ علیہ وسلم فرماوے اے میرے دوستو تساں میں کو اے دسو اے میرے امتیو فلسطین دے وچ اسرائیل حملہ کریندا رہے مظلوم بچے شہید کریندا رہے نسل کچھ ہی بچاں دی جنگ ہوندے ایویں جنگ نہیں ہوندے جویں ہن بچاں کوئی جنگ دے وچ کٹی آندن کیا تساں جواب دیسو کل این وجہ کول مہربانی کرو میں کر کچھ نہ سکدا میں ایو آواز اٹھا سکدا کل یوسف علیہ السلام مصر دے وچ وکدا پیا ایک ڈاڈی بڈڑی کھڑی ہے تئی تا کہیں پوچھے ڈاڈی تو کیوں کھڑی تئی تا اوہاں کہ یوسف فروخت تھیندا پئے میں اون دے خریداراں چوں کھڑیاں تھئی اوہاں کہ تو کپاہ دی ہٹی نال کیویں گھنسے اوہاں کہ میں گھن نہ سکدی لیکن کل قیامت والی وار اللہ پوچھا بھئی یوسف دے خریدار کون کون ہیں اون دے وچ میں کھڑ تھی ساں انشاءاللہ کیا پھدی دا شورواں میں سہارا 786 انشاءاللہ آواز بنائی رہا ساں اللہ میری وہ مغفرت کرے تمام مسلماناں دی جتھاں